ایہدی گل تے غور کرو، کہہ کی رہیا لاہورن۔ اوہ کہہ رہیا۔ ایہہ سوہنیے، فیصل آباد، ایتھے توں میوزک انج لگایا جیویں توں پتہ نہیں کیہڑی یاچ چک دینی۔ ہاں۔ ایتھے توں آئی ایں جیویں فوتگی دا سنیہا دین آئی ایں۔ ساری کنڈی نہ کھڑکا سوہنیا سدھا، چاچا جی فوت ہو گئے۔ بھری جوانی گل نہ لا کے ساری، 8 وجے سویرے قلاں دا ختم اے۔ او فیصل آباد دا جوشیلے لوک نیں، ایتھے توں نچدی انج آ، ایہناں دے مونہاں توں جھگاں نکل جان۔ کیویں؟ ایہہ میوزک لگا، ہاں۔ ایہہ نچ لیا، کنڈی نہ کھڑکا سوہنیا سدھا، جوانی گل نہ لا کے ساریاں وی جالا، لگنا اے پیارا توں دلدارا۔ ایداں بھین پیش کرو۔ ایداں نہ کریں۔ کیوں؟ توں کہنا سدھا اندر آ، سدھا ای اندر آؤنا ای۔ آہو، بوہے چوں بندہ۔ کرنا کی اے، کیہڑی جگہ؟ ایہہ اوہ جگہ اے جتھے تیری اپنی جگہ ایڈی ہو گئی اے۔ نہیں مینوں سمجھ آئی۔ اج بننی پئی ویڈیو تے تمیز رہنا میرے نال۔ کرنا کی اے؟ ایہہ پتہ کیہڑی تھاں اے؟ ہاں۔ ایہہ اوہ تھاں وا جیہڑی ماں دھی نوں کہندی اے، کڑیے کوئی تھاں کھتاں ویکھ لئیں۔ کرنا کی اے؟ گندے کم، گندے کم۔ کراؤنے۔ او چل وے چل، کی اے تیرا؟ ایتھے کرنا بھلا کی اے؟ اسی کرنا فراڈ۔ فراڈ؟ ہاں۔ میں تے فراڈن ہیگی بڑی وڈی۔ ایہہ فراڈ اے جی، فراڈ کرنا کہ تسی لمے پینا اے۔ ہاں۔ 10 منٹ توں بعد اٹھ کے کہنا، لیاؤ میرے پیسے۔ اچھا جا۔ لیکن فراڈ بدل گیا اے۔ فراڈ ہن کرنا باہر دے ملک آلیاں نال۔ کیویں؟ اگے تاں توں فیصل آباد دے بندے پھسائے نا، ہاں۔ ایہہ تے لینے دینے وچ اگے وی ادھے کو پھسے ای ہوندے آ۔ ہاں۔ ہن پھساؤنے انگلینڈ دے۔ اچھا۔ انگلینڈ دے۔ انگلینڈ۔ زبان توں شروع ہوندے آ۔ انگلینڈ دے نہیں، انگل لینڈ دے۔ انگل لینڈ کی آ؟ یعنی کہ پیش اتے آ۔ تسی فکر نہ کرو، میں بندے پھسان چ ماسٹر ہیگی آں۔ تسی بندے لیاؤ، ویکھو میں کیویں پھسانی آں۔ ایہہ ذہن چ رکھیں، جیہڑا مرضی بندے پھسا لو، فیصل آباد ذہن چ رکھنا، ایتھے بابے نہیں پھسانے۔ کیوں؟ اوہ بابے ایڈے تیز آ، اوہ آپ پھسا کے تے پئے رہندے آ۔ یعنی کہ کڑی پھسا رہے تے آپ ستے آ۔ انگلینڈ دا بندہ پھساؤنا وا۔ ہاں۔ تے جے بندے نے کہیا نا کہ پھسیا نہیں، تے میری گل ذہن چ رکھنی آ، پیسے ردی ہو جانے ساڈے سارے۔ او توں جا کم کر۔ جا کم کر۔ ویکھ ای او ویکھ تمیز۔ ادھر آ، ادھر آ۔ ادھر کی آ؟ ادھر میں توں لے کے آ گیا، مینوں تے بندہ پھسانا آندا کوئی نہیں اے۔ بندہ ایویں نہیں پھسانا آندا؟ نہیں آندا۔ اتر کے جھولے چ بائی آپے پھس جانا۔ ہو جے۔ رہ گیا۔ صحیح گل۔ بدتمیز۔ بدتمیز، بدتمیز دے پیسے ملدے آ۔ او چل، جا، تینوں میں ویسے وی منہ نہیں لاندی آں۔ میں منہ لواؤنا وی نہیں آ۔ کی ہے؟ کی ہے؟ آپاں نہیں جھوٹا پی دا، آپاں اپنی اپنی بوتل پی دی آ۔ چل جا۔ چل۔ وے کڈے فیصل آباد والے معصوم بیٹھے ہوئے نیں۔ فیصل آباد والے معصوم، الحمدللہ معصوم وی آ تے چنگے وی آ۔ ہاں۔ اللہ پاک ایہناں ساریاں نوں اپنی پناہ چ رکھے۔ آمین۔ تے تہاڈے توں بچا کے رکھے۔ سالیو، تسی تے ککھ پلے نہیں رہن دیندیاں۔ فیر بعد چ کہندیاں بندے فارغ آ، بندے فارغ ہونے ای آ۔ ہے ڈرامے والی، تیرا بندے نال گزارا ای نہیں، تینوں تے چاہیدے آ بالے۔ بالے وی عام نہیں چاہیدے، بالے وی چاہیدے چھلٹاں والے۔ سالیا، تیرے ورگی عورت ہوٹل چ جاوے نا، وڈے ہوٹل چ، ہاں۔ دروازہ کھولدے ڈگ جاندی اے، ہیلو، السلام علیکم۔ سچی مچی راتی 3 وجے سڑک تے کھلوتی تے گڈی والے نوں ایہنے ہتھ دتا۔ ہاں۔ گڈی والا لک گیا، ویکھ کے کہندی، سوری، میں سمجھیا ٹیکسی اے۔ گڈی والا فیصل آباد دا سی، کہندا، سوری ممی، ایہی سمجھیا۔ اج ایہدی بھین کڈھن آیا۔ سالیا، جیویں توں غصہ کرنی، تیرے ورگی سکول ٹیچر ہوندی اے، پڑھاؤندی نہیں، بچیاں دے زپاں ٹھیک کردی۔ ادھر آؤ نومی، ادھر آؤ کاشی۔ وڈا بچہ ویکھ کے آرے وی لگ جاندے، اوئے اوئے، بڑے اوئے اوئے۔ ہاں، میں اک جگت لانی اے۔ توں وی جگت لا۔ ایہدے گھر منڈا آیا، کمپیوٹر کہندا میری بولی پیا۔ کجھ کرو۔ او جیدی، او جیدی آئی۔ او بڈھی نوں کہندا بولی پیا، سالیا جاگ والی سی۔ اوئے سنی مار گیا بچیو، بڈھی جھوٹی آ کہ بڈھی اے؟ اوئے چل جا، ویسے وی میں مڑاسن نہیں ہیگی، سمجھ آئی؟ مڑاسن نہیں ہیگی۔ سچی مچی دے گھر ڈاکو آ گئے تے اوہناں نے ادھا گھنٹہ لا کے ایہدے گھر نوں لٹیا، بعد چ ایہنوں لٹنا شروع کرتا۔ اوہناں نوں کہہ رہی سی، وے اندر جانا، وے بیماری پینا، وے تیرا بھلا ہووے، وے تیری خیر ہووے۔ وادا مارے، وادا مارے۔ سالیا توں جگتاں کردی تے اسی نہیں کر سکدے؟ میں مڑاسن نہیں ہیگی، میں مڑاسن نہیں ہیگی، میں بڑا ضلع شاہ ہاں۔ Excuse me. کی؟ Excuse me. توں ڈرامے والی اے، توں ایکسکیوز می نہ کہیا کر۔ توں کہیا کر یوز می۔ والی کی ہوندیاں نیں، ہیں؟ بیماری پے گیا، ڈرامے والی کی ہوندیاں نیں، ہیں؟ ڈرامے والیاں پتہ نہیں کون ہوندیاں۔ کون ہوندیاں نیں؟ ڈرامے والی تیرے گھر ہوندیاں نیں۔ ڈرامے والیاں صرف پیسے لیندیاں تے اوہ جاندیاں۔ ہاں، الحمدللہ اسیں کم کردیاں واں۔ کم کردیاں۔ سانوں لوکی ویکھن آندے نیں۔ ہیں؟ سانوں لوکی ویکھن آندے نیں۔ اچھا جی۔ ہاں۔ اوہ تے تہانوں ویکھن آندے آ نا، چار بھرا سانوں وی ویکھن آندے آ۔ الحمدللہ۔ ساریے، ایہہ جنے وی بیٹھے آ، ساڈے بھرا نیں، الحمدللہ، تے ساڈے ای رہنے آ۔ لو جی، جیہڑا جیہڑا ساڈا بھرا اے، ذرا تاڑیاں مارے۔ تے جیہڑا جیہڑا ایہدا بھرا، اوہ وی مارے۔ اوہ میں تے بھرا بنان واسطے نہیں آئی ہوئی آں، سالیا۔ کی؟ میں تے بھرا بنان واسطے نہیں آئی ہوئی آں۔ بھرا بنائیں گی تے آپے بھکھی مر جائیں گی۔ او چل، کی ہے تینوں، کی ہے؟ مینوں کی ہے، تہاڈی تینوں میں کہیا جو ڈرامے وچ کوئی گل کردے نا، اوہ گل کریا کر میرے نال، سمجھ آئی؟ بڑی محنتی ہو، بڑی محنتی عورت آ۔ الحمدللہ ہیگی آ محنتی۔ اینی محنتی عورت آ، راتی ایہدے پیر تے سٹ لگ گئی۔ ہاں۔ اوہ چھت والا پکھا نیواں سی۔ میں ایہنوں پچھیا، سٹ کیویں لگی؟ کہندی، آن ڈیوٹی لگی اے۔ کوئی نہیں، کر لے تے گلاں۔ تینوں ایہہ پتہ نہیں کہ میرے چ کنے نخرے نیں، سمجھ آئی؟ سچی پچھی، نخرے تے اینے آ، اینے نخرے آ کہ 35,000 دو تے سدھی ہو جاندی۔ سچی پچھی بڑے نخرے آ، اور اللہ دی قسم نخرے ہونے آ۔ یا اللہ معاف کرے، کرونا آن توں پہلے بڑے نخرے سی۔ کسے بھرا نے نا تصویر کھچان آسے، ایہناں نے فوری کہنا، "تم کون ہو؟" میں تو تمہیں جانتی نہیں ہوں، میں نے ابھی میک اپ کرنا ہے، میری انٹری ہے، نو، نو، نو۔ جدوں آیا کرونا، اللہ معافی دیوے، ساریاں بیگو تے بہہ گئیاں منگن۔ پہلے بندے نوں کہندے سی، "تسی کون ہو؟" تے فیر جدوں کرونا آیا، بیگو تے آپ بہہ کے کہندے سی، "hello, hello, welcome, welcome, Nasir welcome, Yasir welcome, Rashid welcome, Naseer welcome, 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 welcome. ہائے اوئے آصف دیاں سٹاں، ہائے اوئے ریاض دیاں سٹاں، ہائے بشیر، تلوار مار کے میری شلوار پاڑ دے۔" کیہڑی؟ اور اس توں پہلے جی آئیو، 15 سال پہلے جدوں ننگے گانے چلدے سیگے، اودوں ایہناں دے نخرے ہے ای ہے، ایہناں دیاں ماواں دے بڑے نخرے سی۔ ایہناں نے آ کے ایتھے ننگا گانا کرنا، قمیض کتے، ہرن پوپو کتے۔ ہرن پوپو سمجھ گئے نیں؟ اوہ فیصل آباد اے، تہاڈے طرح لاہوری اے نہیں۔ ساریو کھوتا، کھوتا۔ ہاں جی۔ ہاں جی۔ لاہوریاں نیں جو ساریاں کھوتا ای کھا گئیاں اوہ۔ تے کھوتا وی اپنی مرضی دا کھادا۔ اور کھوتا تے کھوتا، اللہ دی قسم، ڈڈو وی کھا گئیاں۔ میں تے گھر ملن واسطے گیا تے ڈڈو کھان توں بعد ساری آٹا انج گنے۔ ساریاں پیسے پورے لیندی اے تے بے عزتی وی کرا۔ بے عزتی کوئی نہیں میری ہونی۔ میری گل، اوتھے جدوں ننگے گانے چلدے سی، قمیض کتے، ہرن پوپو کتے، ایہناں دیاں ماواں نے ڈائننگ تے سگریٹ لا کے پچھے بیٹھے ہونا۔ ایہناں نے ننگا ڈانس کرنا، اوہناں نے سگریٹ لا کے کہنا، "وے حسنین، ویکھ اللہ میری دھی نوں کنی عزت دے رہیا۔" پتر، میں تینوں کی دساں، سونم 35,000 لیندی اے، قمیض وی لاہ دیندی اے۔ تے جدوں پئے چھاپے، ایہناں دیاں ماواں پولیس دے ڈالے چ انج بیٹھیاں جو ڈالا سیون چلا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او جی۔ ایکسکیوز می، ان کا آفس کہاں پر ہے؟ اوہ ایتھے پچھے احاطے چ پلاسٹک دیاں بوتلاں سٹیاں۔ نہیں جی، ایہناں دا لاری اڈا جی، ایتکی 1.5 لکھ ٹھیکے تے لیا۔ ایڈا کمزور اے، ایہدے تے لعنت۔ 50 والا شوارما موڈھے تے چک کے لجا رہیا۔ میں کمزور نہیں سی ہونا، تہاڈا گھر لاگے پیندا سی۔ انگلینڈ۔ اچھا۔ ایہہ تے ایہہ واحد منہ اے، یقین کرو، ایہدا پرلے دا ایڈا کمزور اے تے کوئی لکھ دی لعنت نہیں پاؤندا۔ کیوں؟ 200-300 دی پاؤندا صرف۔ یار، لکھ دی پوری نہیں آؤندی۔ لیکن میری بات سنیں، مجھے پہلے یہ بتائیں کہ آپ کو بہن دی کس نے ہے؟ آہ دیکھو جی، ایدھر آؤ بھیناں والیو، ایدھر آؤ۔ او بھیناں والیا، جی میں بھیناں۔ منگل پانڈے دی لڑی چوں آں میں۔ ایہہ ہن میں لڑی تیری توڑنی آ۔ ہن تیری سمجھ لے وی جنگل پانڈے والوں شروع ہو جانی۔ ماشاءاللہ، آپ جتنے پیارے ہیں، میں نے سنا آپ کی سسٹر کو آہ تہانوں پیارا نا، تہانوں پیارا۔ میں کیا کہوں، دل تو نہیں نا توڑنا کسی کا۔ کی شراب پیتی؟ ایکسکیوز می، میں ایسی حرکتیں نہیں کرتی۔ حبشیاں دی فلماں ویہندی اگلی۔ میری بات تو سنیں، میرا مطلب ہے کہ آپ کی بہن کا رنگ اتنا وائٹ ہے، آپ نے اتنا کالا کیسے کر لیا اپنا؟ ایکچولی میری ممی کو نا کراس پڑ گیا تھا۔ کراس پڑ گیا تھا؟ ہاں، پہلے ایہدی امی نوں کراس پے گیا، اگلے دن بھائی اسحاق پے گیا، اگلے دن بھائی مشتاق پے گیا۔ ایہدے ابے نوں شرم آئی، اٹھ کے نال دے کمرے چ پے گیا۔ اگے 9 مہینے لنگھے تے ایہہ کنجر اوہناں دے وس پے گیا۔ تے تیری امی نوں کراس پے گیا؟ جی۔ تیری امی آ کہ خانیوال آ؟ او یار، ایہنے کالا نہیں سی ہونا، ایہدی ماں ڈھڈ چ میل رکھدی سی۔ ایدھر تے ماں نے جوم سینا جمیا نے۔ بھرا اے اپنا یار۔ ایہہ مینوں پتا کالا کیویں ہویا۔ توں چپ کر، تیرا بڑا مدھی سوگی ورگا منہ آ۔ اچھا، میری بات سنیں، آپ یہ بتائیں کہ آپ نے ان کو اپنی بہن کیوں دی؟ Actually, she was totally out of control. What do you mean? What do you want to say? According to my knowledge, she was a corrupt. I told my father, "Papa, she's going the wrong way." Papa said to me, "If she would be pregnant, ایہنوں ویاہ دیو۔" چڑھ گئی انگلش مصلیاں دے ہتھ۔ You're talking about your sister. مصلی۔ یہ مصلی چنگڑ۔ مصلی چنگڑ کے یہ کوئی ذات نہیں، یہ ایک برانڈ کا نام ہے۔ اس برانڈ دے وچ کتا رکھنا بہت ضروری ہے۔ کیسے، کیسے؟ اس برانڈ چ کتا وی ہوندا وا تے سالن چار پنج رنگ دے ہوندے نیں۔ اس برانڈ چ چیزاں ضروری نیں۔ ایہہ نال ہون گیاں تے برانڈ آ۔ نہیں، یہ مصلی چنگڑ کیسے برانڈ ہو سکتا ہے؟ بڑی میل آ وی تیرے کن چ، بڑی میل۔ ویسے اوئے، اوہدے کن تے میل دی پریشانی پئی آ تے دل چ میل آ، تے چپ کر کھلوتا ای۔ You are so cute. Thank you so much. Can I say something to you? ایہہ کڑیاں نال انگریزی بولدا، ماں نوں ڈینگی ہویا، ہسپتال نہیں جا رہیا۔ یار، یار، انگلش بولن۔ یار، گل کرن دے، انگلش بولن دے۔ گل کر یار، گل کر، سارے نال کر۔ چل یار، بولو، بولو بھینا، باپ دے آ۔ لے، لے، لے۔ اوئے، آہ کڑی نوں پھڑا دے، ایہو جیہا میں تینوں دے دینا۔ اپنے ایمان نال دس، کیندا لگ رہیا؟ تیرا ہی لگ رہیا۔ جے تیرا وا تے تیرے منہ دے لاگے آ کداں گیا؟ ایہہ میرا وا۔ فلیکسیبلٹی۔ تیرا مسٹرڈ ہے، میرا کالا ہے۔ اوئے، تیرا وا۔ آپ لوگ بھی اینکر ہیں، آپ کے پاس کس طرح کے مائکس ہیں، آپ لڑ رہے ہیں آپس میں۔ Can I say something to you? Sure, why not? If you don't mind, then I will say, okay? Of course. Would you like the juicing the mangoes? How dare you? How can you say that? Mangoes are different. Some biggest. What do you mean by juicing the mango? اوہ سمجھ گئے نیں، تے چوتھی چ نہیں پڑھدے اسی۔ یار، جیہنے Biggest mango, just like Nippon Super Safe. آہو۔ مینگو دے اتے بندے نہیں ہوندے۔ کیہڑے کیہڑے ایڈے نہیں ہوندے جیہڑے توں سمجھاؤن ڈیا۔ اوہ واہ، وی ماڑا جیہا کلے دند دے نال اوہدی دندی وڈھی جاندی۔ آپ مجھے I love you کہہ سکتی ہیں کہ نہیں؟ Excuse me, I'm not mad. Come on, baby, take a risk. Strawberry flavor, chocolatey flavor, and you will say, "Come on, Kalu, come on." See me, I love you. Kalu, کم آن، کالو، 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 کم آن۔ ایہہ لفظ تیری امی وی کہندی اے کبھی۔ اچھا۔ بھائی جی۔ ہاں جی۔ سیفران پی کے پاؤ، تہانوں ریشہ لگن ڈیا۔ Say me I love you, baby. Why? I'm not mad, I can't. تینوں تیری ماں دا واسطہ کر۔ جے تینوں آئی لو you کہہ دے تے ساڈی جان چھڈ دیں گا؟ ہاں۔ چل ٹھیک، کہہ دے وئی۔ کہہ دے، کہہ دے کی ہو؟ زکوٰۃ نہیں دیندی ہوندی کدی۔ بندہ صدقہ سمجھ کے کہہ دیندا۔ میڈم ویکھو، غریب بندہ اے، کہہ دو، ایہدے منہ نوں کہہ دو، ایہنے کوڑا چکن جانا فیر۔ مطلب، وہ میرا کیا لگتا ہے جو میں اس کے منہ کو کہہ زہر تو نہ کہنا۔ ایہہ فلماں والا کالا نہیں، ایہہ کوڑے والا کالا آ، نہ کہنا۔ کہہ دیں آپ آئی لو you. چلو، ماں کا واسطہ دیا تو چلو کہہ دیتے ہیں۔ ہاں، جے ایداں نہ کرو، فیر مڑ کے کسے نے دادی دا دے کے مکمل ہی۔ گل نہ بنن دینا، ہیں؟ ایہہ اس قوم دی گل اے، اک وچارے دی بنن نہیں لگی، پچھے چکی آؤندے، چکی آؤندے۔ ایں لگنا جی اوہ کاربن پیپر تے آ۔ بعد میں تم دادی کا واسطہ دے۔ نہیں تو آپ کہہ دیں۔ میں نہیں، میں نہیں۔ دادی وی رگڑی جائے، اوہ کیہڑی پارلیمنٹ دی ممبر سی؟ میری دادی ہے، تمہاری نہیں۔ اوہدی دادی نفیس دادی ہوندی۔ میری دادی الزبتھ ٹیلر۔ ہاں، الزبتھ ٹیلر صرف کچھے سیندی اے۔ ایہنے تن چار قوماں بلا لئیاں، پتہ نہیں ایہدی ماں دی منجی چار کیا۔ وہ ایک سیپریٹ ایشو ہے۔ نہاؤندے تاں تسی ہونے ہی آ۔ بھورا تیل پا لیا کرو۔ اوہنوں کھرے تکلیف ہوندی اے، تیل وی لوائی جاندا۔ کہہ دیں آپ مجھے I love you. اچھا، okay, okay, I love you. اس 2 ٹکے کی لڑکی کی خاطر آپ مجھے 50 ملین دے رہے ہیں۔ مٹھو سے بولو ایک دفعہ پھر۔ کیوں بولوں میں؟ مٹھو سے بولو، ڈرامے کے پیسے لیتی ہے۔ ڈرامے کے پیسے لے کے۔ کیا کیا کرنا پڑتا ہے۔ چلو، دیکھیں، یہ سارا کچھ ہوتا ہے۔ ایہہ مڈو مڈو کہہ کے سانوں ساریاں نوں مڈو بنا رہیا، تہانوں پتا۔ ڈرامے کے پیسے لے کے، ہم تو نہیں بن رہے۔ ڈرامے کے پیسے لے کے پتہ نہیں کیا کیا کرنا پڑتا ہے۔ کیوں بھائی؟ اوداں پھڑو، جو مرضی کرو۔ کیا دے؟ کرنا پڑتا ہے، آفرین ہے، تمہاری بہن نہیں ہے۔ اوئے، پروین دی گل ہو رہی۔ اچھا۔ اچھا، نگہت توں چھوٹی۔ او توں میرے کن ویکھ، چھڈ ساریاں۔ آپ مجھے دوبارہ، جی، اچھا۔ دوبارہ کہیں I love you۔ I love you۔ نہیں، ٹکا کے ذرا، کھلی ڈلی چھڈ کے، تھلویں ڈلی زبان ذرا تالو نال چپک کے۔ اوئے، ایہنوں ایہدی کھلی ڈھلی ہون نوں ٹائم لگ جانا، اندر دو ڈھلیاں ہوئیاں پئیاں۔ یار، تیریاں واقف ہی آ، تینوں صحیح دسنی۔ توں بڑوئیا ہو کے یار، کیہو جیہی گلاں کر۔ او کنجرا، اندر آ کے تے کپڑا ہی پایا، سٹارٹ ہی چھڈ آیا اوہنے۔ کوئی نہیں، میں ہنے تہاڈیاں گلاں توں فارغ ہو کے فیر میں سفیدی کرن لگ جانی جا کے۔ کنجر، کنجر کہن لگ پیندے یار۔ کنجر بھی کوئی ذات نہیں ہے، کیفیت کا نام۔ نہیں، کیفیت کا نام بھی نہیں۔ یہ فیلنگ ہوتی ہے، اس کے لیے کوئی ڈاکومنٹس نہیں لینے پڑتے۔ بس فیر ویرے، تینوں ہی ہون ڈئی آ، سانوں کیوں نہیں ہون ڈئی؟ ہاں، ہمیں تو نہیں لگ رہا۔ یار، آپ پچھ لا یار، آپ میرے کن چ، آپ پچھ لا۔ کی آ؟ کہندا نیلے تھوتے نال قبض لتھ جاندی۔ اچھا چلو، I love you۔ کیا؟ I love you۔ ارے جاؤ! تمہارے نصیب میں ملک ریاض کا۔ ہاں جی، ہیگا ملک ریاض ہی ہے۔ اوہ ٹون کڈدا، ایہہ سارا جیباں کڈدا۔ توں ملک ریاض نہیں، توں اوہدے دسترخوان تے روٹی کھانا ویرے۔ آپ کھانا، نالے بھین بھراواں نال کھوانا۔ ایڈے سوہنے چنے ہوندے۔ اچھا، ایسا کرو کہ نا، شادی والا گھر ہے۔ یہ تو دیکھیں۔ ہاں۔ موٹر سائیکل تے جا رہے، ہیلمٹ پایا، بھل گیا تے وچ ہی تھکدا سو۔ اچھا، تینوں کداں پتا لگیا وی ایہنے وچ تھکتا؟ اوہنے کیہڑا ماریا جی؟ نہیں، جدوں ایہنے وچ تھکیا، تینوں پتا نہ لگیا؟ نہیں، جے تینوں جے پتا وی وچ تھکن لگا تے ماڑا پرے اورے ہو جا۔ ایہہ کوئی وچ تھکاؤنا ضروری؟ تینوں پتا وی ہووے نسوار کھاندا، تینوں جراثیم چڑھ جان، کون ذمہ دار؟ اوہ جگت کیتی ہے۔ نہیں، جگت ہو گئی، چلو من لئی جگت، لیکن وچ کداں تھک دتا اوہنے؟ ایہہ ڈسپلن ہوندا، کوئی پتا ہوندا، توں روز دا کاروبار کرن والا نہیں۔ مینوں پتا ایہنوں کیویں پتا لگا وچ تھکتا۔ کیویں پتا لگا؟ اوہ میں روٹی کھادی سی، تھک کتے مرچاں دا سی۔ اوہ ایہنوں محسوس ہویا ایہہ۔ تاں ہی سالا اک لت نال سائیکل چلا کے لے کے آیا۔ میں تے حیران آں، جیہڑے پچا نہیں سکدے، تسی کھاندے کیوں؟ اوہ کی ہویا؟ چبلے جان۔ اپنی پئی۔ ایہدے سامنے ڈرون کیمرہ آیا تے اوہنوں ڈر کے پورے پاؤن لگ پیا۔ تے آپ لاری اڈے باتھ روم چ گیا تے اوہنوں جان لگا پیسے پھڑائی جاوے۔ اوہ کہندا، "توں واپسی تے دے دئیں۔" کہندا، "نہیں، واپسی تے میرے کول خرچے جانے۔" وی توں تے ماما جنرل سٹور چ گیا۔ آہ دیکھ، ایڈا ماڑا، ایڈا ماڑا ایہہ۔ ایہنے 125 دی کک ماری، 3 دن لبھا ہی نہیں، اتوں ہی نکل گیا۔ اتوں دی گھم کے اگے ڈگ گیا۔ پہلی واری شوارما لیا تے پتا نہیں لگا تے چوپڑ ہی لگ پیا۔ آہ تاں ہن فیر صحت بن گئی ایہدی۔ ایہدی۔ جدوں جمیا تے بہت ہی ماڑا سیگا۔ ایہدے ختنے کرن والے آئے، ایہدی دھون لاہن لگیا سی۔ اوہ تے ایہہ رویا تے اوہناں نوں پتا لگا، ایدھروں نہیں لاہنا، ایدھروں لاہنا۔ اوہ جدھروں مرضی لاہ لا، توں کھانا تے قیمہ ہی ہے۔ اینا کتے لتھدا اوہ قیمہ کھانا۔ اوہنوں تسی کمزور نہ، شکاری ہے بڑا وڈا۔ آہ تانگیا لے کے نا ایہنے چڑیاں پھڑیاں، چار پنج چڑیاں وچ آئیاں۔ ہتھ پا کے چڑیاں نوں کڈھن لگا، اوہناں نے اندر کھچ کے تے اوہ جتیاں پھیریاں۔ ایہہ بات بندہ جی تے یقین کرو، ایہنے اپنا ایکسرے الٹراساؤنڈ کراؤنا ہووے نا، تے ڈاکٹر مشین نال نہیں کردا، ایہدے تے لک تے پچھے بلب لا کے رکھ کے بہہ کے رپورٹ بناؤندا ساری۔ نظر آ جاتا ہے سب۔ ڈاکٹر کول گیا خون دین، اوہنے انج سرنج لائی تے سرنج دے وچ ہی چلا گیا۔ لے۔ ایڈا ماڑا وا جی۔ پیر نکلے نیں۔ ایڈا کو ماڑا۔ ایہہ جدوں پیدا ہویا، ایہدی ماں نوں ایہنے 2 مہینے دا ہو کے آپ کہیا، "امی، میں تیرا واں۔" تینوں پتا ہی۔ ایڈا ماڑا نہیں ہیگا۔ ایداں دے نا ہسپتال دے وچ ڈاکٹر ہوندے ای۔ کی گل ہے؟ 9 گھنٹے آپریشن توں لاہن کے بعد اکو گل کہندے ہن۔ جی۔ سوری۔ اپنے خاندان چ ٹارزن دے ناں توں مشہور ہے۔ ایہہ اکلا ہی 70 انچ اپ لا لیندا ہیگا۔ ایہنے وی کالا نہیں سی ہونا۔ ایہہ کیویں ہویا؟ ایہدی ماں کتے گئی ویسٹ انڈیز ٹیسٹ کھیڈن۔ اچھا۔ اوتھے ٹیسٹ تے ہویا نہیں، کتے کرس گیل آ کے ون ڈے کھیڈ گیا۔ جھوٹ، وہ تو ڈومیسٹک کھیلتی ہے۔ پلیوں گلاں بنا۔ ابو کو انگلش میں کیا کہتے ہیں؟ ڈیڈی۔ کیا بات ہے بیٹا؟ بہت کیوٹ ہے آپ۔ بہت کیوٹ ہے۔ گرمیاں دے وچ ایہدا ابا فوت ہو گیا تے لاش رات رکھنی پے گئی۔ اوہناں نے آلے دوالے برف لا کے پکھے لا تے سالے وچ 5 کلو امب رکھ تے۔ سویرے سارے پروہنے روون تے نالے امب چوپن، "او ساڈا ابا مر گیا، آ ساڈا ابا۔" اوہ کوئی کراچیوں مہمان آئے سی، اوہناں آکھیا امب کٹ کے رکھ دیو۔ اوہ کٹے امب کھا کے اردو چ افسوس کرن، "او مائی گاڈ، شیز انکل کی ڈیتھ ہو گئی۔" پرلے پاسے دادی بیٹھی سی، اوہنوں کسے نے اچاری امب دے دتا۔ اوہ اچاری امب پھڑ کے کہندی، "بابا نوں کسے نے اچاری دے دتا وا۔ بابا مر گیا، میرا امب بولا نہیں ہوندا۔" تے جیہنے چوپنا، تے جیہنے چوپنا چھیتی کرو، میں ریڑھی اگے جانی۔ اچھا، جہاز دے وچ۔ ہاں۔ اک بندے تے جہاز تے بہہ گئے تے رولا پا رہیا، میں باہر جانا۔ اوہنے کہیا، جتھے تے توں بیٹھا ایہنے اندر جانا۔ ایہہ وی چبرجی جہاز، ایہہ وی چبرجی جہاز چ بیٹھا۔ اچھا، توں وی لاہور جان ڈیا تے جہاز گراؤنڈ والے چ مار۔ ہمسائے دی موٹر چوری کر کے کہندا، تار اندر کر لو۔ ایہنوں اک بندہ کہندا، یار، جیہڑا جہازاں دا اڈا شہروں باہر کیوں ہوندا؟ کہندا، اس واسطے ہوندا کہ نان ٹکی والا نہ چڑھ جاوے۔ ایہناں نے اے سی لوایا، پورے ٹبر نوں پت نکل آئی۔ کیوں؟ سارے پٹھا چلا بیٹھے سن۔ ایہنوں کسے نے کہیا کھوتی ٹھنڈی ہوندی اے تے گھر دا اے سی وٹا کے اوتھے کھوتی لوا تی۔ فیر؟ کھوتی نے لت کیتی، ایہدے پیو نے کھپ پا تی۔ کی؟ اے سی بند کرو بھائی، برف باری سکڑن آ۔ تے اوسے ای کھوتی دا بچہ جی۔ بھائی جان۔ تاں ہی۔ جی۔ ہلو نا، تہاڈی۔ دفعہ یار۔ لے جا اپنا کیمرہ کُمرہ۔ جان تیرا سپرسٹار دیسی کلاکار، جان تیرا سپرسٹار دیسی کلاکار، یار تیرا، نا ڈانس وی کرو نا۔ یار تیرا سپرسٹار دیسی کلاکار، یار تیرا سپرسٹار دیسی کلاکار، یار تیرا سپرسٹار دیسی کلاکار۔ میں ہاں پت جٹ دا مندا نہیں ہار، ایہدیاں نیں بھیناں چار سوہنیاں سٹار۔ ایہہ سیانا پت بھائی کردا نہیں ادھار، دنیا کی سوچے گی تیرے بارے، ایہہ کنجراں دا کم چھڈ دے، چھڈ دے۔ یار تیرا سپرسٹار دیسی کلاکار، یار تیرا سپرسٹار دیسی کلاکار۔ ایہہ تہانوں پتہ کون اے؟ کون اے؟ ایہہ نجر اللہ میرے ڈیڈی دی۔ ایہہ کنجراں دا منڈا، گھر واڑ کے بندہ، ایہہ لا دیندا اے کنڈا۔ یار تیرا سپرسٹار دیسی کلاکار۔ 1، 2، 3، 4، لا کے دسو پر دھر، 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 دھر۔ دیسی کلاکار۔ باجی تیری ملی تے نمبر دے کے گئی۔ باجی تیری ملی تے نمبر دے کے گئی۔ دن راتی ہن مینوں فون کردی پئی۔ کھا کے میرے پیسے کتے ہور پھس گئی۔ ہن جے ملے تے میرے ولوں کہیں، مینوں چھڈ دے۔ دیسی کلاکار، میرے نال نہ گل کر، میں تیری بھین دا یار۔ یار تیرا سپرسٹار دیسی کلاکار، یار تیرا ایہہ تہانوں پتہ کون اے؟ کون اے؟ ایہہ۔ ایہدی امی نے میرے ابے نوں پھسایا، اوہناں دوواں نے رل کے ایہنوں بنایا۔ سپرسٹار دیسی کلاکار، یار تیرا سپرسٹار دیسی کلاکار۔ Put your hands with me like this song, but یار تیرا سپرسٹار دیسی کلاکار۔ باجی تیری، نکی تیری، وڈی تیری، ساری۔